جناب والا، آزاد کشمیر دے وچ حالات اک واری فیر جیہڑے نیں نا، اوہ سرخیاں وچ آ گئے نیں۔ حکومت کافی متحرک نظر آندی پئی ہے اور ادارے کافی سرگرم نیں اور کارروائیاں مزید تیز کر دتیاں گئیاں نیں۔ لیکن سوال ایتھے ایہہ پیدا ہوندا ہے کہ آخر ایہہ سارا کجھ ہوندا کیوں پیا ہے؟ حکومت اینے سخت ترین اقدامات کیوں کردی پئی ہے؟ اوہناں نوں ایہی راہ کیوں لبھیا؟ حکومتی موقف دے مطابق کالعدم جوائنٹ عوامی ایکشن کمیٹی دے خلاف کریک ڈاؤن the دائرہ جیہڑا ہے نا، اوہ وسیع کر دتا گیا۔ ہن صرف ایہہ نہیں ہے کہ کوئی بندہ پھڑ لیا تے گرفتار کر لیا تے بس جناب والا جیل چ پاتا، نہیں۔ صرف گرفتاریاں نہیں، صرف تحقیقات نہیں، بلکہ پورے نیٹ ورک نوں بے نقاب کرن دا عمل جیہڑا نا، اوہ شروع ہو چکیا ہے۔ حکومت دا ایہہ دعویٰ ہے کہ ایداں دے شواہد ملدے پئے نیں جنہاں نے اس معاملے نوں محض صرف اور صرف احتجاج یا سیاسی اختلاف، اس توں بہت اگے لے کے چلا گیا۔ کشمیر دی پرامن وادیاں نوں خون دے وچ بہاؤن دی جیہڑی اک ناپاک سازش ہے، اوہ بری طرح بے نقاب ہو چکی ہے۔ ریاست مخالف عناصر دے خلاف حکومت ہن دا جیہڑا سب توں وڈا اک کریک ڈاؤن ہے نا، اوہنے اوہ شروع کر دتا ہے۔ کالعدم جوائنٹ عوامی ایکشن کمیٹی، جو کہ خود نوں ایہہ کہندی ہے کہ جی اسیں ہی بس عوام دے سکے ہاں اور عوام دا جیہڑا دکھ درد جیہڑا ہے نا، اوہ صرف اسیں ہی سمجھدے ہاں اور اسیں ہی ایہناں دے ہمدرد ہاں، اوہناں دا ہن اصل چہرہ دنیا دے سامنے آ چکیا ہے۔ حکومت آزاد کشمیر جیہڑی ہیگی ہے، اوہنے جیہڑا نا حکومت نے آزاد کشمیر جیہڑی ایہہ کالعدم تنظیم ہے، ایہدے خلاف جیہڑیاں کارروائیاں نیں، اوہناں دے وچ مزید تیزی تاں کر دتی ہے اور ایہہ دسیا ہے کہ ایہہ صرف خالی احتجاج نہیں سی، ایہدے پچھے بہت ہی کوئی گہرا کھیڈ کھیڈیا جا رہیا ہے۔ ہولی ہولی جیہڑے حقائق نیں، جیہڑیاں چیزاں نیں، حقیقتاں نیں، اوہ سامنے آندیاں پئیاں نیں اور جیویں جیویں حقیقتاں سامنے آندیاں نیں، پیراں تھلوں زمین نکل جاندی ہے۔ فتنۃ الخوارج، بھارت دی خفیہ ایجنسی را اور اس کالعدم کمیٹی دا خوفناک گٹھ جوڑ جیہڑا ہیگا، اوہ کھل کے ہن سامنے آ گیا۔ یعنی جیہڑے آستین دے سپ سی نا، اوہ آخرکار پھڑے ہی گئے۔ اچھا، دشمن نے سوچیا سی کہ نھیرا ہیگا، نھیرا گھپ ہویا پیا ہے اور اس گھپ نھیرے دے وچ میں جنے وی تیر چلاواں گا تے سارے جا کے اپنے ہدف تے لگن گے تے کسے نوں پتہ وی نہیں چلے گا۔ لیکن اوہ شاید ایہہ بھل گیا سی کہ جیہڑا جھوٹ ہوندا ہے نا، ایہدے پیر نہیں ہوندے، ایہہ کسے پاسے نوں وی ٹر پیندا ہے۔ ایہہ افغانستان دے وچ بیٹھے فتنۃ الخوارج اور را دے سرگرم دہشت گرد شہزاد دے رابطے دا کالعدم کمیٹی دے نال تعلق نکلیا ہے۔ اس خارجی شہزاد دی آڈیو اور ویڈیو نے سارا جیہڑا سچ سی، اوہ دنیا دے سامنے رکھ دتا ہے۔ ویڈیو دے وچ صاف صاف سنیا جا سکدا ہے اور دیکھیا جا سکدا ہے کہ خارجی شہزاد افغانستان دے وچ بہہ کے بھارتی سرکار دا لکھیا ہویا بیانیہ پڑھدا پیا۔ لو جی، کر لو گل۔ اور اوتھے بہہ کے اس کالعدم کمیٹی نوں ہدایات دیندا پیا ہے کہ اس چیز کو ایسے اور اس کو ایسے کر لو۔ فیر کہندے آ کہ جی سچے کشمیری صرف اسیں ہاں۔ کی کوئی سچا کشمیری ایداں کر سکدا ہے؟ جواب کی آ رہیا تہاڈے ذہن دے وچ؟ نہیں، بالکل نہیں۔ اس خارجی شہزاد نے لکھی ہوئی پرچی جیہڑی ہے نا، اوہ پرچی تے ساری ہدایت لکھی ہوئی سی۔ اوہ پڑھدے ہوئے آکھیا کہ جی کمیٹی جیہڑی ہے اوہ احتجاج کرے گی اور احتجاج کر کے آزادی لینا چاہندی سی۔ اوہ پاکستانی ریاست نوں نقصان پہنچان دیاں دھمکیاں وی دیندا پیا سی۔ ایہدی جیہڑی لڑکھڑاندی، ڈانواں ڈول ہوندی ہوئی آواز اور خوف زدہ چہرہ ایہہ دسدا پیا سی کہ جیہڑا اتے آقا بیٹھا ہے نا، اوہدا کنا ایہدے اتے دباؤ ہے۔ اچھا، ایہدی اک آڈیو کال وی جیہڑی نا پھڑی گئی ہے اور اس آڈیو دے وچ اوہ ایکشن کمیٹی دے رہنما نوں آزاد کشمیر دے وچ الیکشن ملتوی کرن دی گل بات کردے پئے۔ آخر کہندا کی پیا ہے کہ کارکن جیہڑے نیں اکٹھے ہو کے تے بدامنی پھیلاؤ، سارے آسے پاسے کھلر کھلر جاؤ تے انتشار پھیلاؤ۔ اچھا، ایہہ لوک جیہڑے نیں اوہ بیلٹ باکس جیہڑا ہیگا اوہدے توں ڈردے اور ایہہ عوام نوں جیہڑا نا اوہدی جیہڑی رائے ہیگی ہے کہ بھئی عوام اپنی حق خود ارادیت دا اظہار نہ کر دیوے، اوہدے توں ڈردے۔ آڈیو دے وچ صاف صاف آکھیا جا رہیا ہے کہ جناب، اسیں کسے وی صورت جیہڑا نا اوہ جیہڑے انتخابات نیں نا، اوہ نہیں ہون دینے۔ اچھا، اوہ طاقت اور ہتھیاراں دے بلبوتے دے اتے سارا کجھ کرنا چاہندا ہے۔ ہن آپ تسیں ایہہ دسو کہ کی ایہہ عوامی حقوق دی جنگ ہے یا ایہہ سدھی سدھی دہشت گردی ہے؟ ایہنوں تسیں کی نام دیو گے؟ اوہ کہندے نا، اس پیار کو میں کیا نام دوں، اس احتجاج کو کیا نام دیں، پھر بتائیں، ایہہ کداں دا احتجاج؟ ایہہ جمہوریت دے جیہڑا نا اوہدے اتے اک ڈاڈھی سٹھ دے مترادف ہے، اک سازش ہے اوہدے خلاف۔ لیکن ہن پانی سر توں لنگھ چکیا۔ حکومت نے واضح وی کر دتا ہے اور صاف صاف وی کہہ دتا ہے کہ کسے نوں وی قانون ہتھ وچ پھڑن دی اجازت نہیں دیواں گے۔ سیکیورٹی اداریاں نے ہن ایکشن the دائرہ کار مزید وسیع کر دتا ہے اور بغاوت اور ریاست مخالف سرگرمیاں دے الزامات دے تحت وڈی کارروائی شروع کر دتی ہے۔ محکمہ داخلہ نے شوکت نواز میر اور خواجہ مہران ارشد دے خلاف باضابطہ طور تے قانونی شکنجہ بالکل ہی کس دتا ہے۔ انہاں دوناں دے اتے ملک دشمنی اور عوام نوں ورغلاؤن دے سنگین الزامات وی لائے گئے نیں۔ حکومت نے انہاں دی جیہڑی ساری نفرت انگیز تقاریر نیں، جو انہاں دیاں تحریراں نیں اور سوشل میڈیا جیہڑے بیانات نیں، انہاں دی مکمل طور تے تحقیقات کرن دا حکم وی کیتا ہے۔ شوکت نواز میر دے خلاف دفعہ 124A دے تحت انکوائری شروع کیتی گئی ہے اور جیہڑے آ شواہد ملے نیں، اج جنا سارا کجھ سامنے آیا ہے، ایہہ سارا کجھ اینا مضبوط ہے کہ ایہدے وچوں بچ کے نکلن دا کوئی راہ اوہ نہیں ہیگا۔ ضابطہ فوجداری دی دفعہ 196 دے تحت ضلعی پولیس سربراہان نوں ایہہ ٹاسک دے دتا ہے کہ پولیس نوں حکم ملیا ہے کہ تحقیقات فوری طور تے مکمل کر کے چالان عدالت دے وچ پیش کیتا جاوے۔ 6 جون نوں سامنے آؤن والی آڈیو اور راولاکوٹ دے پرتشدد واقعات دے وچ گہرا گہرا، ڈونگھا ڈونگھا تعلق پایا جا رہیا ہے۔ ایس ایس پی مظفرآباد اور ایس ایس پی میرپور خود انہاں کیسز دی نگرانی کردے پئے نیں اور حکومت نے ہن جیہڑا نا اوہ ایہہ جیہڑے شرپسند نیں، انہاں دے مزید آلے دوالے جیہڑا گھیرا ہیگا اوہ تنگ کر دتا ہے۔ محکمہ داخلہ نے اک بڑا دھماکے دار اور زوردار قسم دا اعلان وی کیتا ہے۔ کالعدم تنظیم دے مرکزی اشتہاری رہنماواں دے سراں دی قیمت اوہ رکھ دتی ہے۔ شوکت نواز میر اور عمر نذیر کشمیری، خواجہ مہران ارشد، سردار امان خان دی گرفتاری دے وچ جیہڑے لوکی مدد فراہم کرن گے، انہاں واسطے 1 لکھ، 2 لکھ، 3 لکھ، 5 لکھ نہیں، لکھاں چ نہیں، کروڑ، 1 کروڑ روپے دا اعلان کیتا گیا ہے۔ جی ہاں، پورے 1 کروڑ روپیہ۔ جو وی انہاں مفروراں دے بارے چ پکی اطلاع دیوے گا، اوہنوں 1 کروڑ روپیہ ملے گا۔ چلو جی، دوجے پاسے مظفرآباد دے وچ قانون نافذ کرن والے اداریاں نے اک ہور بہت وڈی کامیابی وی حاصل کر لئی ہے۔ انٹیلیجنس معلومات دے اتے چہلا دے علاقے دے وچ اک بہت وڈا ٹارگٹڈ آپریشن کیتا گیا اور اس کامیاب کارروائی دے وچ پنج انتہائی مشتبہ افراد نوں دھر لیا۔ انہاں دے قبضے دے وچوں کی کی ملیا؟ انہاں دے قبضے چوں ملیا لیپ ٹاپ، موبائل فون اور جدید مواصلاتی آلات۔ ابتدائی تفتیش دے وچ جیہڑا نا اوہ انہاں ڈیجیٹل آلات توں انتہائی حساس اور مشکوک مواد ملیا اور کھیڈ ایہہ سارے کجھ جیہڑا مل گیا نا، ایتھے ختم نہیں ہویا۔ اک ملزم دی نشاندہی دے اتے اسلحے دا اک بہت وڈا ذخیرہ پھڑیا گیا۔ اس ذخیرے دے وچ ست خودکار ہتھیار، کئی ہینڈ گرنیڈز اور جنگی ساز و سامان وی شامل سی۔ ہن تسی ایہہ سوچو کہ بھئی جیہڑا وی ایہہ اسلحہ برآمد ہویا ہے، اگر ایہہ اسلحہ استعمال ہو جاندا تاں فیر کنا خون بہندا۔ فورسز نے جیہڑا ہے، انہاں دے کولوں بڑے کوئی حساس جگہ ہیگیاں، تنصیبات ہیگیاں، جنہاں دے نقشے وی ملے نیں، بہت کجھ ملیا ہے۔ اور دشمن ایجنسی جیہڑی را ہیگی ہے، اوہدے نال جیہڑے رابطے نیں، اوہدے وی کافی پکے ثبوت مل چکے۔ ہن انہاں دا جیہڑا فورینزک ہے، انہاں ساریاں چیزاں دا فورینزک آڈٹ جیہڑا اوہ کیتا جا رہیا ہے، جیہڑے فونز نیں، جیہڑی وی چیزاں برآمد ہوئیاں انہاں دا، تاکہ جیہڑا ایہہ پورا نیٹ ورک ہے، جیہڑے انہاں دے سہولتکار نیں، ایہہ سارے پھڑے جان اور پتہ لایا جا سکے کہ ایہہ جیہڑے پیسہ دین والے نیں، ایہہ چاہندے کی نیں، ایہہ کتھے بیٹھے نیں۔ سیکیورٹی فورسز دی اس بروقت کارروائی نے آزاد کشمیر نوں اک بہت وڈی تباہی توں بچایا ہے۔ وفاقی وزیر دفاع خواجہ آصف نے وی اس ساری صورتحال دے اتے دو ٹوک موقف اختیار کیتا ہے۔ انہاں نے واضح الفاظ چ آکھیا کہ آزاد کشمیر دے وچ ریاست مخالف ایجنڈے نوں کسے صورت اسی برداشت نہیں کراں گے اور اس فتنے نوں پوری حکومتی طاقت دے نال اسی کچل دیواں گے، جیویں سپ دی سری کچلی دی نا ایں کر کے، اوداں کچل دینا ہے۔ اور جو لوگ عوامی رائے دی بجائے اک گولی اور بارود دے زور دے اتے آپدا ایجنڈا مسلط کرنا چاہندے ہے، انہاں دے عزائم ساریاں نوں پتہ نیں۔ کشمیر دے امن نوں کسے وی سیاست دی قربانی نال جیہڑا نا اوہ اسی نہیں جان دیواں گے۔ ہن آؤن والے دن جیہڑے نیں نا اوہ کافی فیصلہ کن ہو سکدے۔ ایہہ جیہڑی ساری تحقیقات ہے، ایہہ کیہڑا رخ اختیار کردی ہے، ایہہ تحقیقات کیہڑے پاسے جاندی ہے، مزید کیہڑے کیہڑے انکشافات نیں اوہ مزید سامنے آندے ہے۔ اور قانون دی گرفت کتھے تک پہنچدی ہے۔ ہن ساریاں جیہڑیاں نظراں نیں اوہ ایہدے اتے جمیاں ہوئیاں۔ لیکن اک گل جیہڑی اوہ بڑی واضح اور طے ہے، ریاست دی رٹ دے اتے کوئی وی سمجھوتا نہیں ہوندا۔ امن دے مقابلے دے وچ انتشار دی کوئی جگہ نہیں ہوندی اور قانون توں بالاتر یا قانون توں اتے کوئی نہیں ہوندا۔ وقت ہن فیصلے دا ہیگا، احتساب دا ہیگا اور حقیقت دے سامنے آؤن دا ہیگا۔ جو وی قانون دے دائرے توں باہر جائے گا، اوہنوں فیر جواب تاں دینا پینا ہے نا۔ وی ایہہ تاں نہیں کہ ہر بندہ اپنی من مرضی کر لوے۔ اور قانون دے دائرہ کار دے وچ رہنا، ایہی ریاست دا پیغام اور ایہی قانون دی آواز ہے اور ایہی اوہ حقیقت ہے جیہنوں نظرانداز کرنا ممکن نہیں ہیگا۔ ایہہ لوکی جیہڑے بھارتی بیانیہ پڑھ کے کشمیریاں نوں بیوقوف بناؤنا چاہندے ہے، اوہناں نوں لگدا ہے ایہہ پتہ نہیں ہیگا کہ کشمیری نہ تاں انھے ہے، نہ اوہ بہرے ہے۔ اور ریاست پاکستان نے وی دس دتا ہے کہ کوئی وی رتی برابر جیہڑی رعایت ہیگی ہے نا، اوہ نہیں ملنی، اور جیہڑی ماڑی موٹی وی جیہڑی نرمی ہے نا، اوہدی وی گنجائش باقی نہیں ہیگی۔ قانون آپدا راستہ بناوے گا اور اپنے راہ تے چلے گا، اور مجرم جیہڑا وی ہوئے گا، اوہ اپنے انجام نوں پہنچے گا۔ آزاد کشمیر ساڈا ہیگا، رہے گا، اور ایہنوں بچاؤن واسطے ریاست ہر قدم چکن نوں تیار ہے۔ اور خاص کر کے ایہہ جیہڑا بھارت ہے، جتھے ہن ایس ٹائم ٹیلی ویژن سکرین دے اتے بڑا وڈا وڈا کر کے دکھایا جا رہیا ہے کہ دیکھیں جی، پاکستان میں یہ حالات و واقعات چل رہے ہیں، پی او کے میں یہ چل رہا ہے، تے خاص کر کے اوہ سن لوے، خارجی وی سن لین، کالعدم تنظیماں وی سن لین، جو پاکستان نال پنگا لیندا ہے، پاکستان اوہنوں منہ توڑ جواب نہیں دیندا، اوہدا منہ لاہ کے آپدے کولے رکھ دیندا ہے اور ہمیشہ رکھدا ہے آپدے کولے، تاکہ وقفے وقفے بعد ایہدے منہ دے اتے کوئی لتر پولا ہوندا رہوے۔ جو جواب پہلے دتا سی، اوہی جواب ملے گا۔ ٹھیک ہے، اور بدامنی دا جیہڑا ایہہ جال ہن کشمیر دی سرزمین دے اتے چلایا گیا ہے، ایہہ مزید نہیں چل سکدا۔ بہرحال،